تمہیں یارو مبارک ہو عمر بن خطاب آیا، عمر بن خطاب آیا، خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا، تمہیں یارو مبارک ہو عمر بن خطاب آیا، عمر بن خطاب آیا، وہ آیا ہے تو یانے دو بچھا دو پر گراووں پر، وہ آیا ہے تو یانے دو بچھا دو پر گراووں پر، وہ پہلا سا نہیں لگتا، وہ پہلا سا نہیں لگتا، نہ شک کرو نگاہوں پر، وہ آیا ہے نہ جانے کو، وہ آیا ہے نہ جانے کو، خدا کا انتخاب آیا، تمہیں یارو مبارک ہو عمر بن خطاب آیا، عمر بن خطاب آیا، آقا علیہ السلام پوچھ رہے ہیں وہ کیا چیز تھی جو تجھ کو میری محفل میں لائی ہے، اچانک آج کیسے تبدیلی آئی ہے، آقا علیہ السلام پوچھ رہے ہیں حضرت عمر کی آنکھیں نے سنی ہے میں نے وہ کتاب، سنی ہے میں نے وہ جو لے کے تو کتاب آیا، تمہیں یارو مبارک ہو عمر بن خطاب آیا، عمر بن خطاب آیا، سیدنا عمر بن خطاب سب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ، جدو اسلام لے کے آئے آقا ایک گھر دی اندر نمازاں پڑھ گئے، آقا فرماندے نے عمر گھر دی اندر نماز پڑھ دیا پہ، آقا فرماندے نے نماز گھر دی اندر، حضرت عمر کہنے لگے سونے آیا جی عمر ایمان لے کے آ گیا ہے، آج اسلام دی اندر عمر آ گیا ہے، آج تو بعد نماز گھر دی اندر نہیں بلکہ بیت اللہ دی اندر پڑھی جائے گی، اللہ اکبر، میرے اسلام لانے سے تو چھپ کے عبادت ہو، میرے اسلام لانے سے تو چھپ کر عبادت ہو، پڑھیں گے کعبہ میں نماز روکے جس کی طاقت ہو، روکے جس کی طاقت ہو، اڑا دوں گا میں ساری اس کا، اڑا دوں گا میں ساری اس کا، کفر کا جو نواب آیا، تمہیں یارو مبارک ہو عمر بن خطاب آیا، عمر بن خطاب آیا، اللہ اللہ کون عمر آقا فرماندے نے اے رب دے چنانے، اے رب دے فیصلے میں اللہ پاک نے حضرت نبی پاک دا سیاقی بیان کر گئے، اللہ پاک نے دل نے بندیاں نو عمرہ ایکو جنیاں عطا کر دیتیاں، میرے آقا دی عمر بھی 63
63 سال حضرت ابو بکر دی عمر بھی 63 سال حضرت عمر دی بھی عمر 63 سال رضی اللہ تعالی عنہ آؤ میں جڑی گل پیا کرنا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ویکھیا عمر مسلمان ہو جاندا ہے اللہ پاک نے عمر دی آن دی وجہ تو اینج کر کے رونق لے کے آ گئے باہر آ جاندیاں نے اسلام دی اندر حضرت عمر رضی اللہ تعالی عنہ میرے نبی پاک کا صحابی بیان کر گئے عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دن حضرت عمر انج کر کے سواری تو سوار نے چلدیاں چلاندیاں نہ اونٹ تے بیٹھے اپنی ایڑی جدوں اونٹ نوں ماری سواری نوں انج کر کے نہ اپنی ایڑی ماری نہ رام تو کپڑا کھٹ جاندا ہے رام تو جدوں کپڑا کٹیا نہ تے ویکھیا کہ ایک دل دا نشان حضرت عمر بن خطاب دے اے رام دی اُتے کالا جا نشان دل دا نشان نجران دے عیسائیاں نے جب وہ منظر ویکھیا دل دا نشان ویکھیا نا تے گھبرا جاندے نے ڈر جاندے نے ڈر کے آندے نے او بندہ جدے بارے اسی کتاباں دی اندر پڑھیا او دی رام تے کالا دل ہوئے گا جڑا سانو ساڈے ملک دے وچوں بھجا دے گا ساڈے ملک وچوں سانو نسا دے گا ایتھے اسلام دا جھنڈا لہرا کے رکھ دے گا کہتے سبحان اللہ یعنی عیسائیاں نے کیا سی اپنی کتاباں اندر پڑھیا سی او جڑا سانو ختم کرن والا اسلام دا غلبہ کرن والا او کون انسان ہوئے گا جدی رام تے کالا دل ہوئے گا انہاں نے جدو دل نو ویکھیا نا فرمایا آمدے نے تے ہوئی بندہ جنہوں بارے اسی کتاباں دی اندر پڑھ دے رہے واہ عمر تیری شان دے کیا کہنے اگر تیری عظمت قرآن اندر آئے نا پھر تو بڑی بڑی گل ہوئی ہے نا لیکن اگلی بات دے عمر اجے مسلمان نہیں جو گیا پہلیاں کتاباں دی اندر اللہ پاک نے میرے نبی دے یاراں دا تذکرہ کیتا میرے نبی پاک دے یاراں تے وفاداراں تے حبداراں دا اللہ پاک نے پہلے نشاندہیاں کر دیتیاں نے ایتھے لوگ آندے نے اے بعد اندر پھر گیا استغفر اللہ معاذ اللہ نہیں میں نبی پاک دے صحابہ اے اللہ دا چناؤ صحابہ نے اے اللہ دا چناؤ صحابہ کرام نے رضوان اللہ علیہ اجمعین جنہاں نو آقا علیہ الصلوۃ والسلام نے اے کر کے دین دی تبلیغ کی تھی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دعوتاں دتیاں انہاں نے من کے وکھایا آئیے آئیے نو میرے آقا علیہ السلام عمر دے انہاں نے اعتماد کریا کر دے میرے آقا علیہ السلام عمر رضی اللہ تعالی عنہ دے انہاں اعتماد کریا کر دے آقا فرماندے نے عمر یار تیرے کیا گئے تیری عصمت دے کیا گئے اما جان عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے عمر دی شان دے کیا گئے عمر دی بات دے کیا گئے عمر سوچ دا اپنے گھر دی اندر بیٹھ کر کے عمر سوچ گئے اپنے دماغ دی اندر میرا رب دا قرآن پڑھا کے محمد پاک دے سینے تے نازل کر دیندا انہی آیتاں ایسیاں نے جڑیاں پردے والیاں آیتاں اے جڑی اذان ہوندی ہے بنا اذان اللہ اکبر ایک دن دے اندر 5 مرتبہ اذان ہوندی ہے حضرت عمر دا مشورہ سی نا حضرت عمر دا مشورہ اے سی آقا اے جڑنا عورتاں مسلماناں دیاں پردہ کر مسلماناں دیاں عورتاں پردہ کریا کر حضرت عمر نے مشورہ دیتا آسمان تو جبریل قرآن لے کے نازل ہو گیا آئیے حضرت آقا علیہ السلام نے پوچھا نماز واسطے بلانا ہے نا لوگاں نوں کیویں بلایا جائے کچھ لوگاں نے مشورہ دیتا جی ادھر کیڑا ٹول بجایا جائے خود کہندے آگ لگائی جائے حضرت عمر فرماندے نے نہیں اللہ دے نام دی صدا لگائی جائے میرے آقا علیہ الصلوۃ
السلام نے اس مشورے کو پسند کیتا، اللہ پاک نے اس مشورے کو پسند کیتا۔ اللہ اکبر کبیرہ، اللہ پاک نے اذان دا تذکرہ اپنی پاک کلام اندر کر دیتا ہے۔ آئیے غور کیجیے نا، کئی ایسی باتاں نے غزوہ بدر دی اندر آقا علیہ الصلوۃ والسلام نے قیدیاں دیاں سزاواں رکھیاں نے جی، انہاں نوں قتل کر دیتا جائے، کوئی انج کہندا کوئی انج کہندا، لیکن میرے عمر نے جو مشورہ کیتا، اللہ پاک نے آسمان تے بیٹھ کے حضرت عمر نے مشورے نوں پسند کیتا ہے۔ جس موڑ تے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت عمر کو مشورہ دیا، جیڑا مشورہ میرے عمر دا ہویا کردا وہی مشورہ میرے رب دا ہویا کردا۔ ایک اشارہ اور کر جان، میرے آقا علیہ السلام بڑے پریشان نے، میرے آقا بڑے دکھی نے، کیڑی وجہ تو جی اے منافق لوگاں نے کچھ ہوائیں جو چلا دیتی ہے۔ آقا علیہ السلام تو ہڈی جڑی بیوی ہے استغفر اللہ معاذ اللہ دے اندر غلط حرکت پائی جاندی ہے، اس طرح دی بات انہاں نے کیتی نہ باتاں نوں چھالیا گیا۔ میرے آقا علیہ السلام بڑے دکھی ایک دن آقا فرماندے عمر پیاری آقا سنا اے مینوں ذرا مشورہ تے دینا۔ آقا علیہ السلام نے مشورہ طلب کیتا، حضرت عمر فرماندے نے آقا پریشان کیوں ہوندے؟ آقا جی ایک گل تے مینوں دسنا۔ آقا علیہ السلام جی اے جڑی امی جان ہے شاد انتخاب اے تسی آپ کیتا سی یا رب نے سی کیتا؟ آقا فرماندے نے عمر اے جڑا سی نا اے میرے رب نے چناؤ کیتا، میرے رب نے انتخاب کیتا دی۔ حضرت عمر فرمان لگے آقا ایک گل تے مینوں دسنا، کیا کسی پوری عورت دا انتخاب میرا رب تہاڈے واسطے چناؤ کر سکدا؟ ایک کیویں کر سکدا؟ رب چناؤ نہیں جے کر سکدا؟ فرمایا پھر نہیں کر سکدا، اس گل ایمان ہے۔ آقا فرماندے نے ہاں گا۔ آقا علیہ السلام نے حضرت عمر فرماندے نے بے شک چھڈ دے، اللہ پاک نے پاک مرداں واسطے پاک عورتاں بنائی ہم نے۔ آقا اے آسمان تو جبریل قرآن لے کے آ گیا، باتاں میرے عمر دیاں ایتاں میرے خدا دیاں، باتاں میرے عمر دیاں ایتاں میرے خدا دیاں بن کے نبی پاک دے سینے درد نازل ہوگی۔ واہ کیا شان ہے میرے عمر دی، واہ کیا عمر دا مقام رضی اللہ تعالی حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے بارے ایک دن آقا علیہ الصلوۃ والسلام نے ایویں کر کے نماز پڑھائی نا، نماز پڑھان تو بعد آقا علیہ الصلوۃ والسلام پیچھے منہ کر کے بیٹھے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نا پیچھے منہ کر کے تے صحابہ توجہ کر لینا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے صحابیو ایک بندہ بنی اسرائیل دا جا رہا سی نا، بنی اسرائیل دا بندہ نا اج کر کے گائے لے کے جا رہا نا تے گائے دے اوتے چڑھ کے بیٹھ جاندا ہے تے بیٹھ کے نا بہت نوں چلائی جاندا، سوٹیاں ماری جاندا ہے، نالے گائے نوں پیا دوڑاندا ہے۔ ادھر کھیر نا اے گائے جڑی ہے نا بولن لگ پئی نا، گائے بول کے آندی ہے اسی سواری واسطے نہیں بڑیاں، اسی تے کھیتی باڑی واسطے بڑیاں۔ گائے جویں بندے بول دے گائے میں گلاں بھی کر دی نا، گائے نے جو گلاں کیتیاں نے آقا علیہ الصلوۃ والسلام دسیا نا، اے سامنے والے لوکاں نے بڑا تعجب کیتا، گاں کیویں بولیا کر دیے، گاں بڑا بندیاں طرح انساناں طرح کیویں گلاں کر سکدی ہے؟ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابیو گل سن لو، او جڑی گاں ہے نا جڑا رب انسان نوں بلان چکا دے او رب جانوراں نوں بھی بلان چکا دے، رب نے جو بلایا نا آقا فرماندے نے سے میرا بھی ایمان ہے، میرے ابو بکر دا بھی ایمان ہے، میرے عمر دا بھی ایمان ہے، اللہ پاک دے ایمان ہے۔ یعنی حضرت ابو بکر دے عمر موجود کوئی نہیں سن، لیکن آقا علیہ الصلوۃ والسلام نے انہاں دے ایمان دیاں گواہیاں دے دتیاں نے۔ کہہ دو سبحان اللہ۔ حضرت عمر اور ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اس وقت موجود نہیں نے۔ آقا فرماندے نے اس گل دے ایمان میں محمد دا بھی ہے، اس گل دے ایمان میرے ابو بکر دا بھی ہے، اس گل دے ایمان میرے عمر دا بھی ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ پتہ یہ لگدا ہے آقا علیہ الصلوۃ والسلام نوں پتہ سی کہ جڑی گل میں دسنی ہے اس تے عمر دا ایمان ہونا ہی ہے نا، عمر ایمان لے کے آنا کنا اعتماد میرے آقا علیہ السلام نو ایک نال ملدی ایک اورات میرے آقا جناب محمد صلی اللہ
علیہ وسلم نے فرمایا ایک ایج کر کے چراغا بکریاں چرا رہے بکریاں نو چراندیاں نام فرمایا ادھر گئے نا ایک بھیڑیا آیا آ کر کے نے بکری تو پیڑ نو اٹھایا بکری نو اٹھا کے دوڑ کے لے کے جا رہا یہ بکری دا چراوا دوڑ کے جاندا ہے جا کر کے میں اس نے اس بکری نو چھڑا لیا فرمایا جنوں بکری نو چھڑا لیا نا بکری چھوٹ جاندی ہے ادھر کی نا اے جڑا پیڑیا نا بول کر کے گلاں کری جاندا ہے آندا ہن تے مینوں چھڑا لیا اس بکری نو ایک دن ایسا آن والا نا فرمایا ایک دن ایسا آن والا ہے یہ نہ بکریاں دا میرے تو علاوہ رکھوالا ہی کوئی نہیں ہوئے گا انہاں دا میں کلا ہی رکھوالا بن جاگا اس گل تے بھی لوکاں نے بڑا تعجب کیتا میرے آقا علیہ السلام نے فرمایا او دنیا کے نام دے لوگ اس بات میں محمد دا ایمان ہے اس بات تے میرے ابو بکر دا ایمان ہے اس گل تے میری عمر دا ایمان ہے رضی اللہ تعالی عنہ فرمایا پتہ یہ لگدا ہے میرے آقا علیہ السلام نے دس دیتا ہے کہ میں جو گل کراں گا اس تے ایمان ابو بکر دا بھی ہوئے گا اس تے ایمان میرے عمر دا بھی ہوئے گا یعنی اتنا اعتماد میرے آقا علیہ السلام نے انہاں آقا علیہ السلام نے انہاں تے یقین ہے یہ انہاں ایمان لے کے آنا واہ عمر تیرے کیا کہنے رضی اللہ تعالیٰ عنہ تیری شان دے کیا کہنے آقا علیہ السلام نے کر کے جان دے اچانک میرے آقا علیہ السلام نے حضرت عمر ہوندے ابو بکر ہوندے اچانک آقا علیہ السلام مسکران لگ جان دے آقا علیہ السلام ہنس پیا کر دے فرمایا حضرت عمر پوچھ دے آقا کیوں ہنس دے پہنا میرے الوے کے آقا فرماندے نے ابلیس آ رہا سی شیطان آ رہا سی نا تانوں ویکھیا نا تے شیطان گلی چھڑ جاندا ہے پتہ لگدا اس گلی دے اندر میرا عمر آ رہا میرے نبی دا غلام آ رہا ہے اللہ نبی پاک دے صحابہ اور بھی کسے صحابی تو شیطان نہیں ڈردا اگر عمر تیری عصمت دے کیا کہنے تیری شان دے کیا کہنے وہ کول شیطان آ کے کاری کی سکدا ہے جدوں کوئی نہ ڈردا کوئی نہ ڈر کے دلوں ورگلانا تو بڑے دور دی گل ہونا اس بات دی نشانی ہے اس بات دی دلیل ہے کہ حضرت عمر دے کول شیطان آندا ہی نہیں سی اون دے کول ڈردا جو نہ سی گلیاں جو چھڑ جاندا سی تے اونوں آ کے ورگلاندا بھلا کیویں پتہ ہی لگدا حضرت عمر دے اندر اتنی غیرت ہوگا اتنی جرأت ایمانی ہے یہ شیطان بھی ڈردا تے کفر بھی ڈریا کردا آقا فرماندے نے ایتھے نہیں بس بلکہ جنات تے شیطاناں دا جنات تے انساناں دے جڑے شیطان نے او بھی عمر تیرے کول ڈردے نے اللہ پاک نے تیرا روح بھی بڑا بنایا ہے ایتھے میں ایک گل کر جا اور میں آج بھی جتھے حضرت عمر دا نام لکھیا جائے جڑے دشمن ہوندے نے دشمن عمر بن خطاب آج بھی او دے نیچوں نہیں لگدے اللہ جاندا ہے اللہ پاک نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے نام دے اندر اتنی خیرت رکھی ہے اتنا دبدبا رکھی ہے نا حضرت عمر دا نام رکھیا جائے عمر فاروق جتھے رکھیا جائے نا فرمایا لوگ چوک چھڑ جاندے نے شور کوڑ جھنگ دے اندر ایک چوک دے اندر حضرت عمر دا حضرت ابو بکر دا نام لکھیا گیا ادھر کی نا چند لوگاں نوں بڑی تکلیف ہو گئی اے دے اندر نام مٹا دو حتیٰ کہ نام نو رات نو ختم کیتا گیا پھر اگلے دن لکھیا گیا اللہ اکبر کبیرہ لوگ بیان کر دینے اٹھو دے رہن والے جنی دیر عمر ابن خطاب لکھیا گیا انی دیر کوئی منکر رافسی بندہ اس گلی وچوں لنگ نہیں سی سکدا عمر دے نام دی اندر رب نے رو بھی اتنا رکھیا واہ سبحان اللہ واہ میرے عمر دی عظمت دے کیا کہنے میرے عمر دی اے مقام دے کیا کہنے اللہ جان دے جس پاس جان دے اللہ پاک دیا رحمتہ بھولایا کر دیا حضرت عمر رضی اللہ تعالیٰ نے کر کے بیٹھے نے حضرت عمر ایک دن کہا رہے نے میرے آقا
علیہ السلام بیٹھے تے چند عورتاں میرے نبی پاک علیہ السلام نال گلاں پیاں کردیاں ذرا اونچی اونچی آواز نال کدی کوئی گل پیاں کردیاں کدی کوئی پتہ لگیا عمر بن خطاب آ رہے رضی اللہ تعالی عنہ عورتاں در دور دور کے چھپ گئیاں اوپر دے آسے پاسے ہو گئیاں آقا علیہ السلام نے دیکھا عورتاں انج جویں سلاطا پاری ہو جاندا عورتاں جویں انہاں دا ساہ گم ہو جاندا اونچی والے سانس نہیں پھری اندر لک گئیاں چھپ گئیاں آقا علیہ السلام تھوڑے تھوڑے مسکراندے نے ادھر کی حضرت عمر بن خطاب میرے نبی پاک دے گناہ کے بیٹھ جاندے نے جدوں بیٹے نے آقا علیہ السلام مسکرا پے فرمایا آقا جی تسی کیوں مسکراندے ہو پے میرے ماں باپ تواڈے تو قربان ہو جان آقا تسی مسکراندے کیوں پے نا آقا علیہ السلام نے فرمایا عمر پیارا تیرے آن تو پہ تھے عورتاں بیٹھیاں سن تیرے آن دی وجہ تو عورتاں چھپ گئیاں لے ڈر گئیاں نے اور میں حضرت عمر فرماندے نے آقا انہاں عورتاں میں مخاطب کرن لگیاں عورتاں کہندے نے او تہاڈی ماں تانوں گم پایا تسی زیادہ ڈر نبی پاک دا رکھیا کردیاں میرا ڈر ایڈا کیوں رکھ دیاں جو میرے استاد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ڈر رکھیا کر دیا میرا اینا ڈر کیوں رکھ دیا جو میرا اینا ڈر نہ رکھیا کرو اگر رکھنا جناب دے ڈر سونے نبی دا رکھیا کرو آقا فرمان دے نہیں عمر پیارا ایک تو گلیں میں عورتیں بھی کر دے تینو بیگ کے تے شیطان لوگ جاندے تینو بیگ کے تے شیطان نہ سجاندے تو پھر عورتیں میں سبحان اللہ میرے آقا علیہ السلام معراج والی رات دے گئے نے ادھر کی ایک بڑا والی شان محل ویکھیا ہے یا آقا علیہ السلام نے خواب اندر آیا آقا علیہ السلام نے ایک بڑا والی شان محل ویکھیا جڑا شیشے دا محل وینا بڑا عالی شان محل ہے میرے آقا علیہ السلام نے اس محل دے قریب گئے ویکھیا کی ہے ایک جنت دی حور جڑی نا ایدی اندر وضو پہ کر دیے بڑیاں پیاریاں خوشبوئیں دے ہلے بیان دے آقا علیہ السلام نے فرمایا ایڈا سونا عالی شان محل میں جب ویکھیا میرا دل کیتا میں اندروں جا کے ویکھیا میرا دل کیتا کہ میں اس کروں اس عالی شان محل نو تاج نو نام میں جا کر کے اندر ویکھ کر کے آواں لیکن میں جدوں گھر قریب گیا مینوں عمر تیری غیرت یاد آ گئی ہے کہ سبحان اللہ آقا فرمان دے عمر پیارا مینوں تیری غیرت یاد آ گئی ہے آقا علیہ السلام نے حضرت عمر فرمان دے آقا تواڈے تو بلا کادیاں غیرتاں سن تسی جا کے ویکھ ہی لیندے جنت دا محل جا کے ویکھ دے یعنی پتہ اے لگ گئے حضرت عمر دنیا تے پھر دے اللہ پاک نے پہلے جنت اندر محل تعمیر کر دیتے نے پہلے اللہ پاک نے بنگلے جنت کے اندر تعمیر کر چھڈے دے واہ سبحان اللہ ہمیں تے کچھیاں مکاناں دے اندر رہن والے انے اٹاں دے پتھر دا تکیا لے کے درختاں دے نیچے سون والے انے گر کے نا زمین تے لیٹن والے وقت بادشاہ لیکن زمین تے لیٹن والے اللہ پاک نے نواسے عالی شان مخال جنت اندر تعمیر کر دیتے نے واہ سبحان اللہ لوگو اے میرے عمر دی شان اور میں اگلی گل دساں جڑا واقعے دی طرف آواں اے جڑی تاریخ پہ جاندی ہے 27 تاریخ نو حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام نے فرمایا اے شہادت دیاں خوشخبریاں میرے آقا علیہ السلام نے آپ بھی عطا کر دی ذرا کا فرماندے نے عمر نو بھی شہید کیتا جائے گا میرے عثمان نو بھی شہید کیتا جائے گا رضی اللہ تعالی عنہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ ان کر کے نا ایک بندہ آیا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ دا اے غلام ہے نا آگ دا پجاری ہے کالے رنگ دا نا کالے دل دا بندہ حضرت عمر کو کے مشورہ دیندا ہے مسئلہ پوچھدا ہے آندا میرا جڑا آقا مینوں ٹیکسی آتا لاندا ہے اے دے بارے ذرا ایکشن لونا حضرت عمر نے پوری ڈیٹیل دیکھی فرمایا ڈیٹیل ویکھ کے کیا نہیں نہیں وہ پورا لیندے نے
زیادہ تقصیر کلی وصول کر دے جو ہے تیرا پورا دن ادا پہ کر دے حضرت عمر فرماندے نے تیرا حق دن ملدا پیا اے بندہ بڑے غصے اندر کر کے آندا میں عمر نو شہید کر دیاں گا اس وقت ہی اندر تھوڑا جا غصے اندر کر کے حضرت عمر فرماندے نے میری ایک چکی بنا کے نہیں آندا ویکھی نا میں تیری چکی کیویں بناندا گڈیاں پیستا جا رہی ہیں حضرت عمر دے کولوں وقت دی بادشاہی ہے بڑی جرأت لے کر مقابلہ نہیں کیتا یہ نہیں کہ انہوں پکڑ لو تینوں واسطے جہنم کر دیو حق دا پجاری کیویں گلاں باتاں پیا کر گا حضرت عمر نے حوصلہ کیتا نا کچھ نہیں کیتا لیکن ظالم بار نہیں پیاندا میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی بیان کردا اور میں گھر کے نبی پاک علیہ السلام دے پیچھے نماز پڑھن والا اج عمر دے پیچھے فجر دی نماز وقت دا بادشاہ پڑھایا کردا اج دے بادشاہ بنے پھردے نے انہاں نوں سورۃ اخلاص چنگی طرح یاد نہیں آندی انہاں نوں نماز نہیں آندی آندے اسی مسلماناں دے حکمران چاہے مسلماناں دا حکمران نہیں ہو سکدا جڑا قرآن دا عالم تے قرآن دا دیندار نہ ہوئے قرآن دا قاری نہ ہو اصل عالم دین جڑے نے او حکمران ہویا کردے نے اے وقت دے بادشاہ بنے پھردے نے دین دا پتہ کوئی نہیں ہے آئیے میں جڑی گل پیا دسنا حضرت عمر نے نماز پڑھانی شروع کی دی نا حضرت عمر نے کر کے صفاں دے وچ آندے نے پیا حضرت عمر فرماندے نے صحابیو صفاں نوں درست کر لو صفاں نوں درست کرن دے پیر نال پیر ملا لو اے پیر نال پیر ملاندیاں حضرت عمر رضی اللہ تعالی عنہ آگے میں آ کر کے فجر دی نماز کے اندر پہلی رکعت کے اندر سورۃ یوسف دی تلاوت کر دے دوسری رکعت کے اندر سورۃ نحل پڑھیا کر دے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے صفاں نوں درست فرما لیا آ کر کے نماز نو شروع کر دیتا ہے نماز نو شروع کر کے اللہ اکبر کہی سارے لوگوں نے نماز واسطے صفاں بنا لیا فجر دی نماز کا ٹائم انام ادھر کی اندھیرا ہوا پیا نہ روشنی کوئی نہیں لائٹاں بلب نہیں پہ چل دے ادھر کی منبر دے نار کر کے چھپیا پیا ابو لولو مجوسی حق دے اپنے اندر خنجر لے کے بیٹا حضرت عمر رضی اللہ تعالی عنہ کر کے پڑھ دینے الحمدللہ رب العالمین ادھر اجے قرآن دیا تا پڑھن لگے نے ظالم اٹھیا نا ان کر کے سر ناف خنجر ماریا سارا خنجر مار کر کے پورا پیٹ کھول کے رکھ دیتا حضرت عمر رضی اللہ تعالیٰ نے ہاتھ لا کے گرا اور میں آج نماز اندر سارا پیٹ کھل گیا حضرت عمر فرماندے نے قاتلانی القلب قاتلانی القلب کسے کتے نے مینو کاٹ دیتا ہے کسے کتے نے مینو قتل کر دیتا ہے حضرت عمر دی آوازاں پیچھے لوگ آندے نے عمر پتہ نہیں کیرت بھول گیا عمر پتہ نہیں نماز اگے کیوں نہیں پڑھدا پیچھے لوگ کہندے نے سبحان اللہ عمر پڑھے کہ نماز اندر کی حضرت عمر رضی اللہ تعالی عنہ پیٹ کھل جاندا ہے زمین تے گر جاندے نے حضرت عبدالرحمن عوف رضی اللہ تعالی عنہ ان کر کے بیک نال کھڑے میں حضرت آقا علیہ السلام حضرت عمر بن خطاب نے ہاتھ پکڑے حضرت عبدالرحمن بن عوف نے آگے کر دیتا حضرت عبدالرحمن نے مختصر جی چھوٹی جی نماز پڑھائی اندر کی نماز پڑھانی شروع کی دی اے جڑا ابو لولو مجوسی اے جڑا ہاتھ دے اندر خنجر لے کے نال صفاں نوں چیرنا چاہندا اے ڈر کی صفاں وچوں باہر نہیں پیا نکلدا باہر نہیں نکلدا بس صحابہ نے پیر نال پیر ملانے بڑی کوشش کی تھی باہر جان دی باہر نہیں جا سکدا تاکہ نہ انہیں ایک صحابی خنجر ماریا نا انہوں زخمی کر دیتا تجھے نے ماریا تیرا صحابہ کرام انہیں زخمی کی دینا لیکن ویکھدا کی میں نے زخمی تے کر سکنا نا لیکن زخمی تے ہو سکنے نے لیکن نماز نہیں چھڑ سکتے حالت نماز
سی اندر نبی پاک دے صحابہ زخمان دینا چور چورنا لیکن نماز نہیں ہو چھٹینا نماز سے اندر اپنا دھیان رکھینا ادھر کی ابلول مجوسی ناکام ہو جانا آدھا انہاں وچوں میں نکل نہیں ہو سکتا اے خندر جڑا میرے عمر نو مارے اے خندر اپنی گردن تے چلا رہندا اے گردن تے چلا کے واسل جہنم خود ہو جاندا استغفر اللہ اللہ پاک اے جڑا ابو لولو مجوسی ہے اللہ پاک سے کروڑا لعنتاں برسائے جن میرے عمر نو اے شہید کر کے اسلام نو یتیم کر دیتا ہے اللہ اکبر کبیرہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا پیٹ کھل گیا نا ادھر کی صحابہ کرام چک کر کے کالم در لے کے جاندے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جو پیندے نے تو در سوچ باہر نکل دے پا زخم اتنا بڑا کوئی موقع دینا ایسی لنسلان ٹانگیاں والا حساب بھی نہیں ہونا جو پیندے نے پیٹ وچوں نکل لگا رہا حضرت عمر بڑی تکلیف دی اندر نے ادھر کی امنا حضرت عمر فرماندے نے عبداللہ بیٹا میرا بیٹا کی دے بیٹا دوڑ کے آیا عمر پہ آیا ابو جی گل کی بیٹا گل سن لے میرے تو بعد میرا جنہ حساب جنہ جنہ دا قرضہ دینا ہے قرضہ عطا کر دے دوسرے نمبر تے بیٹا جاؤں تیری اماں جانے عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کو سوال کر لے اور جا کر کے کہتی ہے عمر دی زندگی اور وفا نہیں ہو کرے گی ایسے لگ جانا جی میں ساوالیاں ڈوریاں ٹوٹ دیاں نظر آ رہی نے جان تیری اماں جانے عائشہ نو کہہ دینا کہ تیرے کو عمر کچھ بھیک منگنا چاہتا سوال کرنا چاہتا ہے ایک سوال اے بنا میں اپنے یاراں نال تھوڑی جی گل منگنا چاہتا ہوں جتو میرا یار ابو بکر لیٹیا میرا سونا محمد لیٹیا میں نندنار تھوڑی گزرنا چاہنے ہوں حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرماندے نے جا کے عرض کرنی ہے تجھے امی جانے عائشہ کہے گی اور میں انہاں دی گل مان لینا ادھر کی آقا علیہ الصلوۃ والسلام حضرت امی جانے عائشہ رضی اللہ تعالی عنہا دے کولنا اے عبداللہ رضی اللہ تعالی عنہ نے آ کر بیان دے نے امی میرے ابو نے اتنے زخم ہو گئے نے ابو دنیا تو جان لگی ابو دی آخری سما ابو نے ایک گل کیتی نا میرے ابو جڑے نے اپنے یار نال تھوڑی جگہ مانگ دینے امی اگر مناسب سمجھو نا تو انہاں نال قبر دی جگہ میں عطا کر دی اما جانا سب فرماندیاں نے اے جگہ تے میں اپنے واسطے رکھی سی اے میرا گجرا سی اجرے میں اپنے واسطے خاص کیتا سی لیکن مردا مینوں نہ پیار جو مردیاں بڑیاں محبت اسلام دا بہت بڑا قلعہ اج دنیا تو جائے اما جانا شانے رو کر کے گیا فرماندیاں نے جا اپنے ابو پیغام دے دی وہ جگہ میں رب واسطے تن وقف کرنیا اس جگہ تو تیری قبر بن جائے گی اور میرا وقت تھوڑا گزریا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے آخری سوال آیا انا للہ و انا الیہ راجعون 27 تاریخ فجر دی نماز با زخم لگی ادھر کی 28 آ گئی 29 آ گئی 30 آ گئی اگلی کا محرم دانا فرمایا دن آئے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو چلے گئے میرے رب فرما گئے شہادت ہو گئی اللہ اکبر کبیرہ حضرت عمر فرمان دے دے عبداللہ بیٹا اگر میرے مرم تمہا دنیا تو جان تو بعد اگر تم امہ جانا شہیدہ سانا دینا میں مسلمان نم قبر سانم در دفر کر دیا اگر امی جانی راستہ دینا تو میں نو ضرور میرے نبی دے پہلو دی امدت صلاح دیا دو میرے نبی پاک دینار میں نو صلاح دو اللہ اکبر کبیرہ انا للہ و انا الیہ راجعون اے یکم محرم اسلام دی پہلی تاریخ اس دن حضرت عمر دنیا تو چھوڑ کے چلے گئے حضرت سلمہ بیان کر دیا میں اللہ کے نبی دے جان دا بھی میں بڑا دکھ ہویا میں بڑیاں تکلیفاں ہویا نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تو چلے گئے نا لیکن جب عمر گیا مینوں انج لگدا
جویں اج اسلام یتیم ہو گیا اور اسلام دا نام کون لے گا؟ عمر اللہ جان دے اسلام دی بہار عمر رضی اللہ تعالیٰ نے بن کیا نے انہاں ظالماں نے وار کیتا اگ دے مجوسیاں نے انہاں نے میرے عمر نو شہید کر دیتا اج بھی کئی لوگ او دے نام تو فروغا پاندے لے ابو لولو مجوسی نال محبت کر کے اپنی انگوٹھیاں فیروزی بنا لیندے نے فیروزی قلم دے اندر انگوٹھیاں بنا کے ابو لولو مجوسی نال محبت اظہار کر دے نے اللہ جاندا جدوں میں فروغا کسے دا ویکھاں میرا دل کردا اس بندے دی گردن اڑا دیاں جڑا حضرت عمر دے قاتل نال محبت کرے گج کے کہو عمر ساڈا اسی محبت کران گے انشاءاللہ اسی بھی محبت کران گے عمر پیارا سانو جان تو پیارا انشاءاللہ اگر ابو لولو مجوسی نال محبت کر دے نے انشاءاللہ مسلمان حضرت عمر نال پیار کر دے نے محبت کر دے نے اور جڑا بندہ فیروزہ پہن کے تواڈے سامنے آئے سلام نہ لیا کرو جا ظالما حضرت عمر رضی اللہ تعالیٰ نے قاتل نہ تو نشان بنا کے لے پھردا ہے فیروزہ دے نام دی طرف آج بھی او دے لوگ دی قبر تے کچھ لوگ جاندے نے جا کے منتا تے سماجتا کردے نے ابو لولو مجوسی دی قبر تے جا کے نظر و نیازہ کردے نے اللہ جاندا ہے اسی جانے حضرت عمر رضی اللہ تعالیٰ دی قبر دے کول تے جا کے میرے آقا تے درود پڑھیا کرنیاں ساڈی عمر دے نال محبت ہے جڑے انہاں دے قاتل نال محبت کرن گے انشاءاللہ وہ دنیا دی اندر بھی ذلیل ہون گے تے آخرت دے اندر بھی ذلیل و رسوا ہوندے رہن گے اے اپنے حضرت عمر رضی اللہ تعالیٰ دی شان دے اندر بارے دو چار جملے ہیں کہنا یار میو یار تو ایک یار منگیا شانہ والا عمر جرار منگیا یار میو یار تو ایک یار منگیا شانہ والا عمر جرار منگیا کفر دے سامنے حق دے اعلان لئی دین اسلام نے جگ تے پھیلان لئی کیا آقا سونا وفادار منگیا یار میو یار تو ایک یار منگیا شانہ والا عمر جرار منگیا یار میو یار تو ایک یار منگیا شانہ والا عمر جرار منگیا عمر آئے عمر نو جان دی خدائی عمر آئے عمر نو جان دی خدائی عمر نے کفر دی کیتی خوب خدائی کفر دی ننگی تلوار منگیا شانہ والا عمر جرار منگیا یار میرا یار تو ایک یار منگیا شانہ والا عمر جرار منگیا اللہ کو دعا اللہ حضرت عمر رضی اللہ عنہ کو محبت کرنے کی توفیق عطا